راگ جیہڑے نیں، ہاں جی۔ کتنے راگ ہن جی؟ عام روٹین چھ راگ۔ صحیح۔ تے 36 راگنیاں۔ ٹھیک۔ ویسے جے سنگیت دی رو نال ویکھیے تے فیر بکھرا کم۔ تاں فیر 4000 راگ، راگنی راگ ہے۔ ہاں جی۔ صحیح۔ اور صبح توں لے کے آؤندی صبح تک اس دی ٹائمنگ ہے، ہر گھنٹے بعد چینج ہو جاندا ہے۔ چینج ہو جاندا ہے۔ ہاں جی۔ جی ہاں۔ وقت دے مطابق۔ وقت دے مطابق بھئی ہن کی ٹائم ہے، فلانا ٹائم، اس طرح راگ ہے۔ زبردست۔ صبح دا راگ ہے، دوپہر دا راگ، پچھلے ٹائم the راگ، شام دا راگ، سوتے دا راگ، ادھی رات دا راگ۔ بالکل نہیں۔ یعنی صبح تیکر۔ ہاں جی۔ اس دی ٹائمنگ ہے۔ جیہڑا ایہہ ہن تسیں سانوں راگ سنایا ہے، اس دا کی ٹائم ہے جی؟ بھیرویں راگ ہے، ست سر دا۔ ست سر۔ جی، اور اس نوں بزرگ آکھے کہ سدا بہار۔ ہاں جی۔ یعنی کہ جس ٹائم مرضی شروع کر لو، ایہہ برس جاندا ہے۔ زبردست۔ ہاں جی۔ یعنی ایسا راگ ہے کہ جس ٹائم وی ایہنوں شروع کرو نا، پیار نال، محبت نال، کرختی نال نہیں۔ کرختی نال نہیں، تاں فیر ایہہ یعنی راگ دے وچ اللہ تعالیٰ نے خود اوہدی بنائی ہوئی چیز کوئی وی ہے، ہاں، ہاں۔ ایہہ نبیاں دا سلسلہ ہے، بندیاں دا نہیں۔ حضرت داؤد علیہ السلام، ہاں۔ اللہ دے پاک نبی، جنہاں بڑی تبلیغ کیتی، کوئی بندہ مسلمان نہیں ہویا، جو ہوئے وی تے نہ ہویاں ورگے۔ تقریباً 1700 سال انہاں تبلیغ کیتی۔ تنگ آ گئے، دعا منگی، میرے اللہ، میں اتنی تبلیغ کیتی، میری سندا ہی کوئی نہیں۔ مالک آکھیا، بد دعا کر انہاں واسطے۔ عرض کیتی کہ نہیں میرے اللہ، میں بد دعا کرساں، تیرا نبی ہاں، تے ایہہ تاں ہر شے غرق ہو جاسی۔ میں حکومت یا میں نبوت کس تے کرنی؟ توں مینوں ایسا علم عطا کر، ایسی کوئی چیز دے جیہڑی میں گل کراں تے انہاں دی سمجھ وچ آوے۔ تو مالک اتنا خوش ہویا اپنے نبی دی گل سن کے کہ میری مخلوق نوں میرے عذاب توں بچا لیا سی۔ اور میرا نبی ایہہ دعا کردا جی، جو کچھ میں تے دینا۔ تو اس وقت اللہ پاک نے ایہہ آواز عطا کیتی، لحن داؤدی۔ لحن داؤدی۔ ہاں، کافیاں نیں۔ خان صاحب، لحن داؤدی دی اکثر مثال وی دتی جاندی ہے۔ جی، اکثر۔ آواز بہت پیاری ہے۔ اصل جیہڑی اوریجنل چیز ہے نا، اوریجنل۔ فیر اللہ پاک نے اس علم نوں اپنے نبی تے اتاریا۔ بالکل ہے جی۔ یعنی راگ جیہڑے سن، اوہ مرد دی شکل وچ، راگنیاں عورتاں دی شکل وچ۔ صحیح۔ ہاں جی۔ جیہڑے وقت دا راگ ہوندا سی، جیہڑے وقت دی راگنی ہوندی سی، اوہ آپ دی خدمت وچ حاضر ہو جاندے سن۔ صحیح۔ کہ اللہ دا نبی، میں فلاں وقت دا راگ ہاں، ایہہ میرے سر نیں، اور اتنیاں مرضاں دا میں علاج ہاں۔ آہا۔ جتنے راگ سن، صحیح۔ پاک نبی دے خدمت وچ حاضر ہوئے۔ صحیح۔ اور دسیا، میں فلاں راگ ہاں، میرا ایہہ نام ہے۔ ہاں۔ تسی اس نوں ہن جیہڑا آواز کرنا ہے، تساں اللہ دی تعریف کرنی ہے اور جو تبلیغ کرنی ہے، اوہ تسی میرے وچ کرو۔ اوہ فیر آپ جدوں تبلیغ شروع کردے ہن تو اوہدا اتنا کو لطف ہوندا کہ اوتھے دنیا جیہڑے سنن والے سن، بے ہوش ہوندے جان۔ اتنی آواز سریلی آئی آپ دی، تے اوہ لوگ بے ہوش ہو جاندے ہن۔ دوسرے دن جا ہوش آنی تے ویکھنا اوہ آواز کتھے گئی۔ فیر نبی نوں ڈھونڈنا شروع کر دینا۔ ہاں، ہاں۔ جتھے گل ہی نہ سندے۔ پہلے اوہ ڈھونڈدے سن۔ پہلے اوہ ڈھونڈدے سن۔ فیر ایہہ شروع ہو گئے۔ فیر آپ نے پوری دنیا دے اتے حکومت کیتی۔ ہاں، ہاں۔ حضرت داؤد علیہ السلام۔ اور پوری دنیا تے اس علم نوں پھیلایا۔ سنگیت دیاں گلاں ہو رہیاں۔ اور ایک چونکہ سنگیت جیہڑا ہے نا، کتاباں موسیقی دیاں، جی، جی۔ انہاں دے وچ۔ ہاں، عام نہیں گل ہو رہی۔ تے نہ ہی کسے نوں پتہ اس گل دا۔ ہاں جی۔ جیہڑا ایتھے بندے عام لوگاں نوں نہیں۔ نہ، نہ۔ پتہ ہی نہیں۔ اور فیر استاداں کولوں، جیہڑے اعلیٰ استاد نیں، اعلیٰ تعلیم دین والے، انہاں کولوں ایہہ گلاں ملدیاں۔ بالکل صحیح۔ کوئی علم نہیں، اوہ لکھ پڑھ چ آ جاندا۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ ہوا ہے۔ ایہہ سارا یعنی سینہ بہ سینہ ہے۔ ہاں جی۔ سینہ بہ سینہ۔ ہاں جی۔ بالکل۔ بھیرویں کتھے بیٹھی؟ ہاں، ہے۔ سندھڑا کتھے بیٹھا؟ کتھے بیٹھا؟ کوئی نہیں۔ لیکن اس دا وجود ہے، اس دی شکل ہے۔ سبحان اللہ۔ جدوں اوہ سر لگن گے نا، اوہ ڈھل جائے گی۔ ہاں، حاضر ہو۔ اوہ شکل حاضر ہو جائے گی کہ ایہہ سر بھیرویں دے نیں، ایہہ سر سندھڑے دے نیں۔ یعنی جس راگ دا وی ناں لو نا، اوہدے سر نیں۔ اوہدے سر ہے۔ ہاں جی۔ پہچان اوہدے سراں دی۔ پہچان، مالکونس اے۔ اوہدے سراں دی پہچان ہے کہ ایہہ سر لگن گے تے مالکونس بنے گا، ایہہ سر لگن گے بھیرویں بنے گی، سندھڑا بنے گا، تلنگ، پہاڑی، جو وی۔ یعنی ایہہ سارا سینے دے وچ سینہ بہ سینہ۔ سینہ بہ سینہ منتقل ہویا ہے۔ صحیح۔ ہن وی اسے طرح۔ اسے طرح۔ لکھن وچ تے لکھ دینے آں۔ جی۔ راگ وی لکھ دینے آں، اوہدے سر وی لکھ دینے آں۔ لیکن جے ادھر کجھ نہیں تے فیر کیوں لکھیا کیا؟ جتنے تائیں اوہنوں کسے سمجھانا نہیں نا، اوہ کجھ وی نہیں۔ نہ، نہ۔ سمجھ نہیں آئے گا۔ لکھیا پیا، پر کیویں کر سکدے؟ صحیح۔ ہاں، استاد توں بغیر، استاد فیر وی ضرورت ہے۔ جیہڑا اس کم دا، ایہنوں جاندا یا اپنی زندگی اس دے وچ وقف کیتی، اوہنوں پتہ ہے بھئی میں ایہنوں کس طرح دسنا ہے۔ ہائے ہائے۔ سر وجا کے کس طرح دسنا ہے۔ اچھا خان صاحب، اکثر میں دیکھیا جیہڑے ہن ساڈے موجودہ جیہڑا ہن کلچر چل گیا، گائیکی دے وچ نا عجیب و غریب قسم دی تبدیلیاں آ گئیاں۔ جی جی، بدتمیز کلچر۔ کلام کوئی بھی ہے۔ جی۔ اس نوں پیش تاں راگ وچ ہی کرنا ہے۔ ہاں جی، پیش راگ وچ کرنا ہے۔ ہیں؟ بے شک۔ اس تے فیر، اس تے لفظ پڑھی دے نیں۔ صحیح۔ لفظ پڑھ کے فیر انہاں نوں ویکھی دا بھئی ایہہ لفظ دکھی ہن یا خوشی دے۔ فیر انہاں نوں اس طریقے دے سر دتے جاندے۔ صحیح ہو گیا۔ کہ اک راگ ہے، اک گانا ہے، یعنی اوہ دکھی ہے، تاں اس نوں اوہنوں دکھ نال ہی گانا چاہیدا۔ اوہنوں دکھ نال گانا چاہیدا۔ کمپوزیشن دکھ چ آ گئی۔ آہو۔ دکھی انداز آ گئی۔ اوہ جس طرح پہلے لبو لہجہ۔ فلمی شاٹ نہیں ویکھدے؟ جی، جی۔ جدوں کوئی ٹریجڈی ہوندی ہے تے جیہڑے اوہ ساز پچھے وجدے اوہ دکھ ملوم۔ ٹریجک ہوندے۔ ہیں؟ ہاں جی۔ ہاں، اوہ میوزک ڈائریکٹر جیہڑا، اوہ انہاں لفظاں نوں رکھ کے تے اس وجاندا ہے۔ زبردست۔ کہ تاکہ اوہدے وچ پتہ محسوس ہووے کہ ایہہ کوئی دکھ ہے، ہاں، یا ایہہ سکھ ہے۔ ایہہ خوشی ہے۔ ایہہ خوشی ہے۔ بے شک۔ ایہہ خوشی دا وی علاج ہے۔ علاج ہے۔ ایہہ غمی دا وی علاج ہے۔ کیا بات ہے۔ زبردست جملے جی۔ ہاں۔ خوشی دا وی علاج ہے اور غمی دا وی علاج ہے۔ ہاں۔ جو چیز استاد نے یاد کرائی ہے نا، اوہ میں جدوں وی گائی ہے، میں دل نال گائی ہے۔ زبردست۔ اور اس دے چ لطف آیا۔ ایہہ بنیادی چیز۔ ہاں جی۔ یعنی کوئی اک چیز نہیں ہے۔ نہیں۔ جیہڑی چیز وی شروع کرو۔ جیہڑی چیز شروع کرو۔ اوہنوں پورے پورے لفظاں نال، پورے حساب نال۔ راگ جیہڑا ہے نا، جی۔ کوئی وی ہے، جس ٹائم اس نوں سٹارٹ کیتا جاندا ہے نا، صحیح۔ اوہدے سر جیہڑے نیں، اوہ صحیح معنیاں چ اوہدی شکل پیش کردے نیں۔ صحیح۔ جس وقت اوہدی شکل پوری مکمل ہو جاندی ہے نا، اس نوں آہستہ آہستہ گانا شروع کر دیندے۔ اوہ فیر جتنے لوک سنن والے ہوندے نیں، اوہ انہاں دے اتے وارد ہوندا جاندا ہے۔ اوہ سارے ایہہ سمجھن کہ سب دے اتے وی وارد ہوندا۔ وارد ہوندا جاندا۔ تے سامعین تے۔ سامعین تے وی، سنن والیاں تے وی۔ بس سارا میرے اتے ہی ہے۔ اوہ جس وقت انہاں نوں لطف ہوندا، انہاں دی روح نوں سکون ملدا۔ اصل چیز ہے۔ ہاں جی۔ Heart touching. ہاں۔ اگ، ہوا، مٹی، پانی، آدم بن گیا۔ بن گیا۔ پنجویں روح۔ ہاں جی۔ آدم کھڑا نہ ہویا۔ پنج چیزاں اللہ نے مکمل کر دتیاں، اگ، ہوا، مٹی، پانی، پنجویں روح۔ لیکن اوہ حرکت وچ نہ آ سکیا۔ اس وقت خالق نوں جدوں روح نوں حکم دتا بھئی جا ایندے داخل ہو، ڈھانچہ تاں تیار ہو گیا۔ اندھیرا گپت منیرا۔ ڈھانچہ تیار ہو گیا، اللہ پاک نے حکم دتا روح نوں، جا ایندے داخل ہو۔ روح آکھے، میرے اللہ، میں آزاد ہاں، مینوں آزاد رہن دے، کیوں پابند کرنا؟ اندھیرے۔ مالک آکھیا، نہیں۔ سبحان اللہ۔ میں تینوں اس مقصد واسطے بنایا۔ کیا بات۔ تیرا جانا ضروری ہے۔ آکھے، ڈر لگدا ہے۔ بہت بڑی وڈی گل ہے شاہ صاحب۔ اللہ پاک نے کہیا، چھوٹی موٹی گل نہیں۔ جی۔ تیرا ڈر لہنا۔ یعنی اللہ دا قرآن کہہ رہیا۔ ہاں، ہاں۔ خالق نے حضرت اسرافیل نوں حکم دتا بھئی جا۔ اندر۔ نہیں۔ جی۔ جنت وچوں اک ساز اٹھا۔ ہاں، ہاں۔ جس دا ناں قرآن آہدا ہے کہ صور۔ ہاں، صور۔ فرشتے نوں حکم ہے کہ جا، اس بت دے اندر بیٹھ کے تے اس صور نوں پھونک۔ جیسے فرشتہ اندر آیا، اس صور نوں پھونکیا، اوہدے وچوں آواز نکلی۔ مثلاً جیویں بینسری نوں پھوک مارنے آں، تے اوہدے وچوں آواز نکلدی ہے، کلانٹ نوں پھوک مارنے آں، اس وچوں کلانٹ دی پھوک۔ آواز نکلدی ہے۔ جس فرشتے نے اوہنوں پھونکیا، اوہدے وچ سُر پیدا ہویا۔ اس سُر نوں خدا نے حکم دتا بھئی توں جا، اس روح نوں سنوائی دے۔ اس سُر دے وچ خدا نے اوہ لطف رکھ دتا۔ اتھوں تے وعدہ ہوندا پیا۔ کہ اتھوں ایہہ چلدی چلدی جس وقت روح دے کول گئی، اس سنیا۔ ہن اتھے بیٹھیاں کی پتہ باہروں کون لگیا۔ جی ہاں۔ جدوں کوئی آواز ہارن دی یا کسے دی چیز دی آئے گی نا، سانوں پتہ چل جائے گا کہ اتھوں گڈی گزری ہے، موٹر سائیکل گزریا ہے، یا انسان گزریا یا حیوان گزریا۔ اس the voice توں پتہ لگ اوہدی وائس توں پتہ چل جائے گا۔ بے شک۔ تو اوہ سُر نوں حکم دتا کہ جا، ایہہ آدم دی روح نوں سنوائی دے۔ ڈھول وج رہیا ہے، کس واسطے وج رہیا، کیندے لئی وج رہیا؟ روح کان۔ ایہہ تاں گیاں پتہ چلنا ہے۔ گیاں پتہ چلنا۔ بھئی کیوں وجیا ہے؟ جی۔ زبردست۔ ہیں؟ بالکل ٹھیک۔ ڈھول وج رہیا، تسی اتھے بیٹھے ہو، تہاڈے، اوہ تسی سن رہے ہو۔ جی۔ کوئی گا رہیا، تہانوں آواز پہنچ رہی ہے، تسی سن رہے ہو۔ روح نے اوہ سُر سنیا۔ ہاں ہاں۔ اوہ ایسا سُر سی، خدا نے اوہدے چ کوئی پتہ نہیں کی کشش پیدا کیتی کہ روح تڑپ گئی اور دوڑ پئی اوہ جدھروں آواز آ رہی سی۔ ایہہ آواز اتنی خوبصورت ہے، کتھوں آ رہی ہے؟ چلدی، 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 ہزاراں میلاں تے کھڑی آئی۔ صحیح۔ آئی تے اوہی حضرت آدم علیہ السلام دا بت۔ اللہ دا قرآن ہے، دوڑ کے داخل ہوئی۔ بے اختیار۔ ہیں؟ روح ایہہ انسان دی روح، اوہدی خوراک جیہڑی ہے نا، اوہ موسیقی ہے۔ موسیقی۔ ہاں جی۔ ہر چیز دی اللہ نے خوراک پیدا کیتی۔ یعنی روح دی خوراک ایہہ موسیقی ہے۔ سن کے اندر آئی۔ پہلے اگ، ہوا، مٹی، پانی، روح، ایہہ ہے سی۔ موجود ہے سی۔ موجود ہے سی۔ لیکن حضرت آدم علیہ السلام دے اندر نہ سُر ہا تے نہ لے۔ کا شے کائی نہ، خالی کم۔ نہیں، نہ سُر ہا۔ جی ہاں، ککھ بھی نہ۔ نہ لے ہا، ردھم نہ۔ ہاں۔ اللہ پاک نے ردھم اندر رکھ دتا۔ ہاں، سُر بھی اندر۔ سُر زبان تے رکھ دتا۔ جس وقت فرشتے نے آلاپ کیتا کہ آ، ہاں۔ اوہ آئی، سر اتنا خدا نے اوہدے وچ مٹھاس پا دتا۔ بے اختیار آئی۔ کہ بے اختیار آئی۔ صحیح۔ جس اندر داخل ہویا، آپ اٹھ کے کھڑے ہو گئے۔ کیا بات۔ تاں ایہہ اصل روح دی غذا ہے۔ ہر چیز دی خدا نے روزی لکھی ہے، ایہدی وی روزی ہے۔ صحیح۔ اچھے سر، پورا پورا اچھے سر، پورا۔ اور اچھی موسیقی۔ اوہ ایہہ جتھے اوہنوں مل جائے گی نا، اوتھے ہی جھوم جائے گی۔ ہاں۔ اوتھے جھوم جائے گی۔ اچھا سر اور اچھی موسیقی۔ ہاں جی۔ جدوں شروع ہو گئی، کوئی گان والا بندہ یا سمجھن والا بندہ اس طریقے نال جدوں شروع کرے گا، توجہ مرکوز۔ اوہ توجہ دا مرکز بن جائے گی اور آہستہ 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 چھا جائے گی۔ ایہدے وس دا روگ نہیں ہے۔ خان صاحب، تسی چھٹی جماعت وچ، مطلب پڑھنا چھوڑ دتا باقاعدہ اگر دیکھیا جائے۔ جی۔ تے اس توں بعد یعنی اک کتابی علم تسی چھوڑیا، تسی سر سنگیت دے علم وچ داخل ہو گئے۔ جی، جی۔ ایہہ علم تسی باقاعدہ اس تے ڈپلوما، ڈگریاں، ماسٹر، جی۔ یعنی کی کہہ سکدے وی ٹوٹل تسی اس دے اُتے بہت سارے اس فیلڈ دے وچ ساری زندگی اس تے لا دتی۔ اس علم تے لا دتی۔ لا دتی۔ اس دا بدلہ اللہ تعالیٰ نے تہانوں عزت اور، ہاں جی، نام توں نوازیا۔ الحمدللہ۔